ہر کے آنکھوں تا سبحان اللہ دین سلام دا بے شک سالا پاک نبی دا دین سلام دا بے شک سالا پاک نبی دا پڑھتا سی نہ جل بلاغا وچ ارشاد اہلی دا ہاں پڑھتا سی جی پڑھتا سی ارشاد اہلے کیا نہیں معاویہ نال لڑائی او میرا کلمہ گو بھائی حیدر دسے آپ مقام معاویہ دا حیدر دوستو گال مقام کے جے او مومن نا پھر بیعت کیتی کیوں حسنے اور جے او مومن نا کیتی کیوں حسنے نے کافر دے حد کیوں دے دے سید نورل ہاں کافر دے سید نورل تو جو لین دے رہے حسنین وظائف فی صلاتی تو پتحائف بن حسنین تو بچو اسلام ویادا بن حسن ون ون ویادا بن حسنین تو سن کے میرے پیر ریت نہیں اللہ دی قسم میرے پیر پتھر دی چٹان تہن توجہ کے دیو بند نے اسلام دا پرچم دیو بند نے پرچم دیو بند نے اسلام دا پرچم دنیا تے لہرایا ہے ظلم ستم دے دور دے اندر حق دا دیپ جلایا خواب دے وچ نانوت وینو خود عربی سی فرمایا ہے خواب دے وچ خود عربی سی فرمایا اپنے نال دین دبوٹا دیو بند وچ میں لایا اے ہتھ اپنے نال دین دبوٹا لایا اے سیدی پاک امانت دا پیر سیدی دیو بندیاں مل پایا اے ظلم ستم دے اور شرک بدت دی بربادی لئی آیا خان غلام اللہ شرک بدت دی بربادی لئی آیا خان غلام اللہ مرزے لئی بن کار بلا آیا پیر عطا اللہ نبوت والا مسئلہ ختم نبوت دابگار مفتی ح
حل کروایا ہے ظلم او تے بند دی تدریس تو سد کے سنی قوم تے دان ललकार न सुन के भंगी ताब न लाया